ربنا آتنا من لدنک رحمہ۔ اپنے وطن تو باہر بھی جا رہے ہیں، نال نال اپنی زبان تے اپنے دل تو اے الفاظ کڑ رہے ہیں تے کہہ رہے ہیں آتنا من لدنک رحمہ۔ ربنا اے ساڈے پیارے رب، اے ساڈے پیارے مالک، آتنا من لدنک رحمہ۔ بادشاہ دے عقیدے دے اتے اسی ہن توڑی تے چپ کیتے رہے ہاں، اس ضلالت دے اندر، اس طوفان دے اندر اسی چپ کیتے رہے ہاں۔ آتنا من لدنک رحمہ۔ رحمت دی لوڑ اس جگہ دے اتے پیندی ہے جس جگہ نو ویران کیتا گیا ہوئے، جیڑا زمانہ ویران ہو جائے، جیڑا علاقہ ویران ہو جائے، جیڑا وقت ویران ہو جائے، اندھیرا ہی اندھیرا ہو جائے، اوتے اللہ دی رحمت چاہیدی ہوندی ہے۔ تے صحابہ کاف کہنے لگے آتنا من لدنک رحمہ۔ اللہ جے گھر اپنے نظر مارنے آتے ضلالت دے گمراہی دے اندھیرے چھائے ہوئے نے، ظلم ہی ظلم ہر پاسے چھایا ہوئے ہے، معبوداں غیر معبوداں دا ظلم، بادشاہ دا ظلم، تیرے نال غیراں نو شریک کرن دا ظلم اس دنیا دے اندر چھایا ہوئے ہے۔ آتنا من لدنک رحمہ۔ جے تو اپنی رحمت دیا چادراں ساڈے تے نہ سٹے تا پھر تیری رحمت نہ ہوئے تے اسی کسے کم دے کوئی نہیں۔ اللہ آتنا من لدنک رحمہ، ایک تے سانو رحمت دے، پھر سانو حیئ لنا من امرنا رشدا۔ اللہ سانو رحمت بھی عطا کر تے سانو رشد بھی عطا کر۔ اللہ رحمت اس وقت چاہیدی ہوندی ہے جس وقت بندہ اجڑدا ہوئے، جے تو رحمت نہ کرے تے ساری کائنات اجڑ کے بکھر جائے، جے تو رحمت چا کرے تے کوئی کسے نو اجاڑن والا کوئی نہیں۔ اس واسطے حیئ لنا من امرنا رشدا، پہلے نمبر تے سانو رحمت عطا کر تے پھر سانو رشد عطا کر۔ قانون قرآن مقدس دا بندے نو رحمت مل سکتی ہے بغیر رشد تو، مگر رشد نہیں مل سکتا بغیر رحمت تو۔ رحمت ہر بندے واسطے اللہ نے رکھی ہے، اس دنیا تے کافراں واسطے بھی اللہ دی رحمت ہے، مومنا واسطے بھی اللہ دی رحمت ہے، اپنے واسطے بھی رحمت ہے، بیگانے واسطے بھی رحمت ہے، مگر ایک اور رحمت ہے جس رحمت تو صرف اللہ نے خاص کیتا ہے مومنا واسطے۔ مرن تو بعد، موت تو بعد، چاہے قبر دا عالم ہوئے، برزخ دا عالم ہوئے، قیامت دا عالم ہوئے یا عالم ارواح ہوئے، کوئی بھی عالم ہوئے، کسی عالم دے اندر اس دنیا تو علاوہ اللہ نے مومنا تو علاوہ کسی واسطے رحمت نہیں رکھی۔ جے کر بندے دے اندر ایمان ہویا تا اللہ دی رحمت بھی او دے نال نال رہے گی، تے جے اس رحمت دے تھلے رہ کے اللہ دے نال ایمان نہ رکھی تے اللہ فرماندے پھر میری رحمت دی امید تو نہ رکھی۔
او فرماتے ہیں آتنا من لدنک رحمہ حی لنا من امرنا رشدا، پروردگارا سانو رحمت دے اپنی چادر دے اندر بھی ولیٹ لائے تے سانو جیڑا رشد بھی عطا فرما دے۔ تقریباً 19 واری اللہ نے لفظ رشد دا مادہ قرآن مقدس دے اندر ذکر فرمایا۔ کسی مقام تے ارشاد رشد رشدا، رشد رشدا دا مطلب معنی ایک بندہ پہاڑ دی چوٹی تے چڑھے، اس پہاڑ تے چڑھے جیڑا سارے پہاڑاں نالوں اونچا ہوئے۔ جس وقت پہاڑ دی چوٹی تے چلیا جاندا ہے نا، وہ ہو جاندا ہے رشد، انہوں رشد آکھدے کہ سب نالوں اتلی سطح تے جیڑا بندہ پہنچ جائے وہ رشد ہو جاندا ہے۔ ایک تے اس رشد کولو مرشد ہے۔ اسی عام ساڈا محاورہ ہے نا اردو دے اندر، اسی جاننے پیر و مرشد، لیکن سانو پتہ کوئی نہیں مرشد دا معنی کی۔ اسی ہر گندے نو ہر چنگے نو مرشد ٹھوکی رکھنے۔ سیاستدان آیا تے مرشد، کوئی آیا مرشد جی مرشد جی مرشد۔ اللہ نے 19 واری اس مرشد تے ارشاد تے رشد نو قرآن مقدس دے اندر بیان فرمایا ہے۔ حالاں اللہ ایک واری صرف بیان فرما دے تے اس دی بھی بڑی اہمیت ہے۔ اللہ دی بات ایک واری اللہ کہہ دے اس دا مقابلہ نہیں، اس دا انکار نہیں ہو سکتا۔ انکار کرن والا دائرہ اسلام تو خارج ہے، مگر ایک چیز نو، ایک رشد نو، ارشاد نو، مرشد نو اللہ نے 19 واری ذکر فرمایا ہے۔ اور پھر کمال دی گل ہے کہ اللہ نے اس لفظ نو پیغمبراں واسطے استعمال فرمایا۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ فرماندے اے میرے پاک پیغمبر دس دے اپنی امت نو، مینوں اپنی ذات دی قسم ہے میں اپنے ابراہیم نو رشد عطا کیتا۔ معلوم ہوتا کہ رشد بڑی بڑی چیز ہے جس نو اللہ نے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام نو عطا فرمایا، کوئی معمولی چیز نہیں۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ۔ اللہ فرمانے میں ابراہیم پیغمبر نو رشد عطا فرمایا۔ اس سورہ دے اندر، سورہ الکہف دے اندر 15واں پارہ آخر کوئے اللہ فرماتے ہیں موسیٰ پیغمبر نو میں آکھیا میرے موسیٰ جے کر تانوں رشد چاہیے تے چلو پھر ساڈے دریائے کلزم دے کنارے دے اوتے چلے جاؤ، اوتھے تانوں ساڈا ایک بندہ ملے گا خضر علیہ السلام، حضرت خضر علیہ السلام، انہاں دے کولو جا کے تسی رشد سکھ لے آجے۔ موسیٰ پیغمبر علیہ السلام فرمان آندے حضرت خضر علیہ السلام دے کول آ کے فرمان دے قال لہو موسیٰ حل اتبعک الا ان تعلمنی مما علمت رشدا۔ اے اللہ دے بندے میں تواڈے کول رشد سکھن واسطے آیا تے میرا سفرنا ھذا نصبا، رشد اتنا آسانی نال نہیں ملدا۔ قرآن مقدس نے موسیٰ پیغمبر دا ذکر فرمایا، واہ موسیٰ پیغمبر کوئی عام پیغمبر نہیں، او موسیٰ پیغمبر ہے جیڑا میرے رب نال
میرے رب نال گلاں کرن والا کلیم اللہ پیغمبر ہے، او موسیٰ پیغمبر ہے جیڑا دعا کرے تے اللہ مردیاں نو بھی زندہ کر دے وے، او موسیٰ پیغمبر ہے جیڑا فرعون جابر دے سامنے جا کے کلمت اللہ العیان دے سامنے حق نو بیان فرمائے، او موسیٰ جیڑا کہ مولا سرکش دے دربار دے اندر میں جا رہا، فرعون بڑا ظالم ہے میرے اللہ، میں اس دے کول جا رہا، تو منو ہمت دے۔ اللہ فرمائے موسیٰ تو کوئی کلا تے نہیں، میں تیرے نالا، تیرے کن تے میں تھاپڑیاں مار رہا، جی میں بھائی اپنے بھائی دی کن تے تھاپڑا مار کے کہندا ہے یار تو گھبراندا کیوں ہے، میں تیرا بھرا جیتا جوں، میں تیرے نالا۔ اللہ فرماندا ہے موسیٰ تو کوئی مویا ہویا سائیاں دا تے نہیں، چل تو اٹھ باندھ کمر، پھر دے خدا کیا کرتا ہے۔ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ فرمائے میں رشد عطا کیتا ہے، موسیٰ پیغمبر نو لوڑ پوے تے اللہ کہ جا میرے پیغمبر تو بھی جا کے رشد نو لبتے جا کے اس بندے کولو رشد نو حاصل کر لے۔ اللہ پاک فرمانا حل تعلمنی مما علمت رشدا، موسیٰ علیہ السلام اللہ دے کولو رشد منگن تے اللہ پاک انہاں نو آکے جاؤ اس دریا دے کنارے دے اتے تانوں مل جائے گا، لیکن من سفرنا ھذا نصبا، بڑا اللہ موسیٰ علیہ السلام اپنے شاگرد نو کہندے یار اس سفر نے سانو بڑا تھکا دیتا ہے، خدا جانے وہ کتنا سخت سفر سی، موسیٰ علیہ السلام فرماندے اس سفر نے سانو تھکا دیتا ہے، اس سے رشد کی گل ہو رہی ہے، اللہ دے ولی نے صحابہ کہف والے وہ بھی رشد مانگ رہے ہیں، پیغمبرانو اللہ نے خود عطا فرمایا تے ولیاں دی واری آئی، اللہ رب العزت ولیاں دے بارے فرماندے انہاں دعا کیتی ہے ملتن کرامتا وحی لنا من امرنا رشدا، اے اللہ سانو رشد عطا فرما دے، اللہ سانو ایسا مقام عطا فرما دے جڑا انتہا بلندی تک ہوئے، جس تو اتے جگہ خالی ہوئے اس تو اتے اور کوئی چیز نہ ہوئے، او تو اتے ہوئے تے صرف تو ہی ہوئے، تیرے تے سوا ساڑے کسے وال آس تے امید تے نظر امید نہ ہوئے۔ اللہ اے رشد ہے کیے، اس رشد نو تو بار بار پیغمبراں دیاں صفتاں دے نال ذکر فرما رہے ہیں، اللہ اے رشد ہے کیے، اساں تے سنیا ہویا ہے رشد و ہدایت۔ اللہ فرماندا ہے او میں تانوں رشد ایک ہور جگہ تے رشد دا مقام دساں، لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی، ایک ہوندی ہے ہدایت، ایک ہوندی ہے گمراہی، ایک ہوندی ہے رشد، اس دے مقابلے تے اللہ نے غی نو ذکر کیتا ہے، ضلالت گمراہی ہے مگر غی ایسی گمراہی ہے کہ جس گمراہی نو روکیا نہیں جا سکتا، غی نو صرف روک دے، غی نو صرف روک دے تے رشد ہی روک دے، آسان الفاظ دے اندر سمجھو رشد جیڑا ہے اے عمل تو بغیر نہیں ملدا، ہدایت جیڑی ہے اے علم تو بغیر نہیں ملدی، علم ہوئے تے ہدایت آندی ہے، جے عمل ہوئے تے رشد آندا ہے، تے جدو رشد مل جائے تے بندہ مرشد بن جاندا ہے۔ معلوم ہویا قرآن دی زبان دے اندر مرشد ہوندا ہے جیڑا عمل والا ہوئے، جیڑا بد جہامتا ہوئے وہ مرشد نہیں ہو سکدا، جس نے کنگن پائے ہون وہ مرشد نہیں ہو سکتا، جیڑا الف لنگا للہ ننگا ہوئے وہ مرشد نہیں ہو سکتا، جیڑا سنت تے عمل نہ کرے وہ مرشد نہیں ہو سکتا، مرشد وہی ہوئے گا جس نو اللہ دا قرآن مرشد آکھے دا، مرشد وہی ہوئے گا جس دیاں صفتاں قرآن پاک بیان کرے گا۔ اللہ فرماندا ہے اذا سالک عبادی، او میں تانوں مرشد تے راشد دیاں صفتاں دساں، اذا سالک عبادی انی فإنی
انی قریب اجیب دعوت الداعی اذا دعانی فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ فرماندے جے کر تسی راشد بننا چاہندے ہو، جے کر تسی مرشد ویکھنا چاہندے ہو، جے کر تسی مرشد دے پیچھے لگنا چاہندے ہو، جے کر تسی اپنے مرشد والے راہ تے چلنا چاہندے ہو تے سن لو فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي۔ نمبر ایک، جس وقت تساں ایمان رکھنا ہے تے میرے اتے رکھنا ہے، میرے تو علاوہ کسے وال نہیں ویکھنا۔ نمبر دو، جدوں بھی ضرورت پوے تے استجیبوا لی، میرے دربار تے اپنے متھے نو ٹیکے آجے، کسے قبر تے جا کے اپنے متھے نو نہ ٹیکے آجے، کسے بندے دے اگے اپنا متھا نہ ٹیکے آجے، کسے جانور دے اگے اپنا متھا نہ ٹیکے آجے۔ فَلْيَسْتَجِيبُوا لِي۔ سورہ الجن دے اندر اللہ رب العزت نے اس رشد نو زر دے نال بیان فرمایا تے اللہ دے پاک پیغمبر نو حکمن اللہ فرماندا ہے، قل میرے پاک پیغمبر فرما دے لا املک لکم ذرا ولا رشدا۔ او لوگو، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ تکلیف دا مالک ہاں تے نہ رشد دا مالک ہاں، نہ ہدایت دا مالک ہاں، نہ میں تانوں ہدایت دے سکنا اپنے اختیار دے نال، نہ میں کسے نو نقصان پہنچا سکنا اپنے اختیار دے نال۔ اللہ فرماندا ہے ایمان رکھ میرے اتے، تینوں لوڑ پوے تے امید رکھ میرے اتے، مگر افسوس ہے اج دا مسلمان امید رب تے نہیں رکھدا۔ جے کر اس نو پیر دے اندر کنڈا بھی چوب پوے تے ستاں بویاں تو جا کے چکر لا کے جس وقت ہر پاسے نا امید ہو جاندا ہے، پھر آندا ہے اللہ تو ہی ہے۔ اللہ فرماندے جے پہلو بدماشی نہ کرے پہلو میرے دربار تے آ جاویں، میرے دربار تے آ کے جفا مار لے۔ جے تو میرے دربار تے جفا مار لیا، نہ تینوں غش تیرے نیڑے آوے گی، نہ ذلالت تیرے نیڑے آوے گی، کیونکہ میں اللہ دا اعلان ہے اللہ ولی الذین آمنوا، میں جڑے ایمان والے نے انہاں دا یار آپ بن جانا وا، جڑے رشد والے نے انہاں دا یار آپ بن جانا وا، تے جدا یار تے مالا تے مولا تے جس دا آقا میرا رب بن جائے، اس نو گمراہ او دے نیڑے نہیں آ سکتے۔ اللہ اکبر۔ سورہ الجن نے چلو رشد نو پھر کسی دن بیان کران گے۔ ربنا آتنا من لدنک رحمہ، صحابہ کاف نے دعا کیتی ہے تے کہندے چلو یار اسی چلے جانے اس غار دے اندر، وہ پچھلے جمعے تو میرا خیال ہی تھے چھڑیا سی نا، غار دے اندر چلے جانے انہاں کولو چھپ جانے تے رب کولو دعاواں کر دے جاندے، غار دے اندر جا کے بیٹھ گئے تے دعاواں کر رہے ہیں اللہ دے کولو، تے نال نال اپنی قوم دا حال بھی بیان کر رہے ہیں کہ بڑے ظالم نے جڑے رب مالک دے نال غیراں نو شریک کر دین۔ اللہ پاک فرماندے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ جنہ میرے کولو رشد منگیا، جنہ میرے کولو ہدایت منگی میرے پاک پیغمبر، فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ اللہ اج دنیا والے لڑ لڑ کے مر گئے، ہر فرقہ اپنے آپ نواندا جی ساڈے بزرگ جڑے او ولی نے، دوسرا تے نہیں میرے استاد ولی نے۔ اللہ فرماندا ہے آؤ جے ولی ویکھنے تے میرے قرآن دے اندر ویکھ لو۔ اللہ فرماندا ہے ضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔
اللہ فرماندے اسا انہاں اپنی قدرت کاملہ دے ہاتھ دے نال انہاں ولیاں دے کان دے اوتے اتو اللہ پاک تھپکیاں دے دے کے جویں معصوم بچے نو معصوم بچہ جس وقت تکلیف دے اندر ہوئے یا سو نہ رہا ہوئے تے ماں اپنی گود دے اندر پا کے تے اپنے بچے نو تھپکی دیندی ہے تے آندی ہے جل تو جلال تو آئی بلا ٹال تو اے اللہ تو جل بھی ہے جلال بھی ہے آئیاں بلائیاں ٹالن والا بھی تو ہے اللہ فرماتا ضربنا علی آذانہم فی الکہف سنین عددا اس غار دے اندر نہ کوئی نبی موجود ہے نہ کوئی ولی موجود ہے نہ کوئی غوث کتب ابدال موجود ہے ضربنا علی آذانہم میں اپنی قدرت کاملہ دے ہاتھ دے نال انہاں نو تھپکیاں دتیاں یا کہ حسبی ربی جل اللہ بابی قلبی غیر اللہ میں انہاں نو لوریاں دتیاں اپنی قدرت دی گود دے اندر رحمت بھی دتی تے رشد انہاں میرے کولوں منگیا تے پھر میں رشد دیتا انہاں نو تھپکیاں دتیاں فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا اللہ فرماندے میں انہاں نو کئی سال سوا دیتا اس غار دے اندر اللہ کیویں سنایا کیویں سلایا اللہ فرماندا میں انہاں نو سلایا رحمت انہاں اتے نازل کیتی انہاں اتے نیند آ گئی تے سو گئے تے اللہ فرماندے ہن میں رشد دے لگا میں دنیا والیاں نو دسنا چاہنا کہ جس نو میں رشد دے دیواں کائنات دے اندر میں اپنے قانون بدلنے پین تے بدل دینا مگر میں اس دے کنڈ نہیں لگن دینا اللہ فرماندا اذا طلعت وتر الشمس اذا طلعت تزاور عن کافہم ذات الیمین واذا غربت تقرضهم ذات الشمال اللہ فرماندے اس غار دا جیڑا منہ سی او شمال دی طرف غار دا منہ شمال دی طرف ہے عام طور تے سورج اس طرح نکلدا ہے تے اس سائیڈ والی چیز دے اوتے آوندیاں شواواں پیندیاں اللہ فرماندا ہے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوُر تزاور آنکھ دے جویں کوئی بندہ کسے کولو چھپ کے گزر جائے اس نو تزاور آکھیا جاندا ہے اللہ فرماندے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوُرُ عَنْ کَافِهِمْ ذَاتَ الْيَمِينِ میں سورج نو آکھیا قانون میرا ہے تو میرا حکم مننا ہے میں تینوں مسخر کیتا ہے میں تیری جگہ پہلے دن تو بن دیتی ہے مگر ایک میری گل یاد رکھ لیں رشد والے بندے اس کہف اس غار دے اندر ستے ہوئے نے جے کر تو اپنی جگہ تو تلو ہویا تے انہاں دے اتے تیریاں شواواں پہن گیاں تے انہاں دے وجود دے اندر شدت آوے گی حرکت آوے گی گرمی آوے گی تے انہاں دی نیند دے اندر خلل آوے گا سبحان اللہ قربان جاواں میں قرآن دے انداز تو معلوم ہوندا ہے کہ بندہ ہووے مومن بندہ ہووے رشد بندہ ہووے ہدایت والا بندہ ہووے مرشد تے میرا اللہ بھی اس دی عزت کردا ہے اللہ اس دی نیند دے اندر بھی خلل پیدا نہیں کردا اللہ فرماندا ہے میں سورج نو آکھیا طلع تزاور عن کافہم ذات الیمین و ذات شمال میں سورج نو حکم دیتا ہوں میرے سورج اس غار تو تھوڑا جا ہٹ کر چڑھ جائیں کئی سالاں تک میں میرے بندے اندر ستے ہوئے نے انہاں نو تکلیف نہ پہنچے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوُرُ عَنْ کَافِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تقرضهم ذات الشمال اللہ فرماندے چڑھدی واری میں اس نو آکھیا کہ میرے بندیاں دا دھیان کریں تے جس وقت تو ڈبن لگے اس وقت بھی قانون تے ای ہوئے کہ اس دروازے دے اتے دھوپ آئے گی گرمی آئے گی مگر میں تینوں کہہ رہا غربت
तक़रिज़ुहुम, जिस तरह अल्लाह फरमाता है मन ज़ल्लज़ी युक़रिज़ुल्लाह क़र्ज़न हसना। अल्लाह ने वही माता ते जिक्र फरमाया। अल्लाह फरमाता है ओ सूरजा कुछ देर तक तेरे मेरे वाल उधार रहा तेरा, जेड़ी जगह ते मैं तेनू आख्या होया ड्यूटी लाई हुई है गरूब होने दी, उस जगह तो हट के गरूब होवी ताकि मेरे इस गार वालियां दे उत्ते शिद्दत ना आ सके। अल्लाह फरमांदा ज़ालिका मिन आयातिल्लाह मैं यहदिल्लाहु फहुवल मुहतद। अल्लाह फरमांदा है एक इंजे किस्से कहानियां मैं बयान नहीं कर रहा, मेरियां आयतां ते मेरियां निशानियां ने इस कुरान दे अंदर। मैं युज़लिलिल्लाहु फलन तजिद लहू वलिय्यम मुर्शिदा। मैं अल्लाह जिसनू चावा, जिस दे अंदर इनाबत होवे, जिस दे अंदर कोशिश होवे, जिसनू फिक्र होवे, मैं अल्लाह इस कुरान दे जरिए उसनू हदायत दे देना। ते जिसनू फिक्र ना होवे, जिन्नू साडी पीड़ ना होवे, सानू भी ओदी पीड़ नहीं होंदी। वताहसबुहुम अयकाज़न व हुम रुकूद। अल्लाह फरमांदे ने वक्त गुजरदा गया, वक्त गुजरदा गया। किस्सा मुख्तसर के अल्लाह फरमांदा है वकज़ालिका बासनाहुम लियतसाअलू बैनहुम, और इसी तरह सा उन्होंने सुतियां नू उठा लिया जिस उत्ते अल्लाह ये भी साबित होया जेड़ा सौ जाए वो मुश्किल कुशा नहीं हो सकता, जेड़ा सौ जाए वो हज तरवा नहीं हो सकता। अल्लाह फरमांदे असां फिर उन्होंने उठाया ताकि लिया तसाअलू बैनहुम, और आपस के अंदर सवाल जवाब करन, आपस के अंदर गल्लां बातां करन ते पुछन दसन एक दूसरे नू। काला काइलुम मिनहुम ला तकाला काइलुम मिनहुम कम लबिस्तुम कालू लबिसना यौमन औ बाज़ा यौम। अल्लाह फरमाते हैं जिस वक्त वो उठे उठ के बैठे नींद तो बेदार होए, ओ कितने 100 साल गुजर गए। उठ के एक कहने लगा काला काइलुम मिनहुम कम लबिस्तुम। साडे पीरां दियां ते बिलियां भी गैब जानदियां ने, मगर जिन्नू अल्लाह ने वली आख्या है, जिन्होंने अल्लाह ने वली आके कुरान दे अंदर जिक्र फरमाया है, उन्हां दी हालत वेख। काला काइलुम मिनहुम कम लबिस्तुम, कहने लगे यार कितनी देर असी ठहरे आ। ते दूसरा कहने लगा, एक पुछदा यार दसो कितनी देर असी ठहरे आए थे। दूसरे कहते काला काइलुम मिनहुम कम लबिस्तुम कालू लबिसना यौमन औ बाज़ा यौम। एक कहंदा यार इहो असी एक दिन या अद्धा दिन या दिन दा कुछ हिस्सा सी इत्थे सुते रहे हां। यानी सुबह 8 बजे आए, मिसाल दे लगा, सुबह 8 बजे आए ते पिछले टाइम जिस वक्त उठे ते पिछला टाइम है, ते कहंदे ने यार एक दिन या दिन दा कुछ हिस्सा होया है सानू सुते होया नू। ते फिर आपस दे अंदर तकरार ने कीता कि नहीं इतने दिन हो गए या इतनियां रातां हो गई। कहन की लगे, कहंदे कालू रब्बुकुम आलमु बिमा लबिस्तुम फबासु अहदकुम बिवरकिकुम हाज़िही इलल मदीना। अल्लाह ने उन्हां दी हरकतां ते नकल फरमाईयां जिन्हां दी लोड़ सी इस उम्मत नू। अल्लाह फरमांदे ने बली सुते होए उन्हां नू अपने सौण दा पता कोई नहीं, उन्हां नू पता कोई नहीं असी कितनी देर सुते आए थे, कितने साल सानू हो गए। ते कहंदे कालू रब्बुकुम आलम। अल्लाह ने वलियां दे बारे भी फरमाया ते वलियां दा अकीदा भी बयान फरमा दिता। अपने घर दे अंदर अल्लाह दा कुरान तेरे घर दे अंदर मौजूद है। अल्लाह दे कुरान दा जाके तर्जमा पढ़, 19 नंबर आयत सूरह अल कहफ। अल्लाह फरमाते कालू रब्बुकुम आलमु बिमा लबिस्तुम। कहने लगे यार छड्डो सानू की पता कितनी मुद्दत सुते आ,
اصل مدت تے اللہ ہی جان دے، اللہ تو سوا کسے نو کوئی پتا کوئی نہیں۔ اللہ فرماندے اے جے رشد والے، انہاں رشد منگیا، میں رشد دتا، 300 تے کنے سال ستے رہ گئے، مگر کسے نو پتا کوئی نہیں۔ حفاظت میں انج کیتی ہے جویں ماں اپنی گود دے اندر پا کے اپنے پتر یا اپنے بچے نو اس طرح اس دی حفاظت کر دیے کہ اس نو دھوپ بھی نہ لگے تے چھاں بھی نہ لگے، گرمی بھی نہ لگے تے سردی بھی نہ لگے، میرے بچہ سکون دے نال سو جائے۔ اللہ فرماندے میں آپ انہاں دے پاسے بدلائے نے، میں آپ انہاں نو سجیوں کھبے کیتا تے کھبیوں سجے کیتا، اپنی قدرت دے نال کیتا۔ معلوم ہوندا جیڑا رشد دی پٹری تے چڑھ جائے، اللہ فرماندا میں او داواں تے او میرا ہو جاندا۔ فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامٍ، اٹھ پئے تے ایک جنا کہندا یار بھوک لگی ہوئی۔ معلوم ہوندا ولیاں نو بھوک بھی لگدی تے ساڈے جڑے بھج کر ولی بنے نے، جڑے بادشاہ انہاں 50 سال دا روزہ رکھیا کوئی کھاندے ہی نہیں، او انسان نہیں جڑا بندہ کھائے نہ۔ اللہ آندا میں ہر انسان نو کھان پین دا محتاج بنایا ہے، حتیٰ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کھاندے نے پیندے نے، وہ خود فرماندے نے لوگو میرے کو ڈریا نہ کرو، آکلو کما یاکل البشر، میں بھی جس طرح عام بشر کھاندے نے میں بھی اس طرح اللہ نے مینوں کھان دا محتاج کیتا، میں کھانا اس طرح پینا وا، اس طرح سونا وا۔ بخاری شریف کے اندر حدیث ہے باقاعدہ۔ برکیف اٹھے تے کہنے لگے یار بھوک لگ گئی، انج کرو ایک بندہ جاؤ تے چھپ کے جایا جے، اے سکے لے جاؤ، شہر دے اندر جائے بندہ تے کسے دے اگے نہ لیا جے، کسے نو دسیا جے نہ جے تکیا نوس ظالم بادشاہ دے کسے فوجی نے ویکھ لیا تے فوجی آندے نے یس تے نو، بادشاہ کوئی ڈوبدا ہے تے ڈوبے، کوئی مردا ہے تے مرے، کوئی رب دے حکم دی عدولی ہوندی ہے تے عدولی ہو جائے، مگر ساڈے بادشاہ دی عدولی نہ ہوئے، جناب ساڈے جنرل صاحب تے کرنل صاحب دی عدولی نہ ہوئے۔ اللہ فرماندے او بندیاں اس قرآن نو میں تیرے واسطے اتاریا ہے، اس نو رشد بھی بنایا ہے، رحمت بھی بنایا ہے، موعظہ بھی بنایا ہے، فرقان بھی بنایا ہے، قرآن بھی بنایا ہے تیرے واسطے۔ ہر چیز تینوں قرآن چوں ملے گی، تینوں جیڑی چیز اسلام منع کر دے تیرا پیو بھی تینوں آکھے تو وہ کم نہ کر، جنرل کیڑی گل۔ برکت ایک بندہ اٹھے آئے، اس نے سکے لائن شہر دے اندر چلا گیا، جا کے ویکھیا نقشے بدلے نے۔ آج تو 100 سال بندہ پہلو جڑا فوت ساڈا کوئی بابا پڑدادا چھڑدادا جڑا فوت ہوئے نے، انہاں وچوں جو ہون کوئی اٹھ کے آیا ہے وہ پچھانے کا کھبے، انہیں آخنا میں اور کہڑے شہر چ آ گیا ہوں۔ جس وقت وہ بندہ داخل ہویا شہر دے اندر، دیواراں اور نے، نقشے اور نے، سڑکاں اور نے، او کنے 100 سال گزر گئے، بندے بھی اور نے۔ خیر اس نے آکھیا ہو سکتا ہے میں راستہ بول گیا، کسی ہور شہر نویں دے اندر آ گیا، بلکہ بھوک نے ستایا، ایک دکان تے نظر پئی تے جس وقت ٹرن لگ گئے تے انہاں آکھیا فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا، ایک تے چھپ چھپا کے جائیں تے دوجا ستھرا کھانا لے کے آویں، کسے مشرک پیٹیٹ مشرک کول نہ پھس جائے۔ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا، جڑے مشرک لوگ سور کھاندے کتے بلے کھاندے انہاں کولو بچ کے پاک تے حلال جانور یا پاک تے حلال چیز دا بنیا ہویا تیار شدہ کھانا لے کے آویں۔ اس نے جا کے سلام علیکم دکان والے دیتے انہیں، بادشاہ اینیاں روٹیاں دے دو، اینے سالن دے دو، یا جو اس وقت چلدا سی۔ اس نے ویکھیا نا پیسہ سکہ ویکھ او دے لو ویکھے تے پھر پیسے لو ویکھے، تو مینوں دا لاؤں، تو مینوں جیلی پیسے دینا پیا۔ او دکیا نوس بادشاہ نو تے 300 تے کتنے سال ہو گئے، او تے او دی حکومت بدل گئی، مر کھپ گیا، تے تو مینوں دکیا نوس دا سکہ دے رہے ہیں، آ ہنے تیرے اوتے میں کیس کرنا۔ انہیں آکھیا یار رولا نہ پا،
میں تیرے نال فراڈی نہیں کرتا پیا، میں تے روٹی لین آیا تے میں ایک کل ہی یہ تو سکے لے کے گیا۔ انہیں کہا کل سکے لے گیا، وہ ہسن لگ پیا، جی ظاہر گل بھی عجیب سی، انہیں مزاق کرنا شروع کر دیتا، کردیا انہیں نال والی دکان نو آخیا یار ہے بندہ ویخ سیاح بیانا بندہ لگتا تے پیسے مینوں نقلی دینا، آندا میں کل لے گیا۔ وہ دوجا آیا، تیجا آیا، وہ سارا بازار کٹھا ہو گیا۔ انہیں آخیا ہوں جیڑی گلوں بچتا سا ہوں دسن تو بغیر تے گزارا نہیں ہونا۔ شرطے آ گئے، پولیس آ گئی، پھڑ لیا انہیں، ہاں بھائی کتوں لینے پیسے دس۔ انہیں سمجھا ہوں نہ دساں تاں اے نہیں چھڑ دے، جے دساں تو ساتھیاں آخیا سی دسی نہ کسی، مگر میرے اللہ دا حکم سی، اللہ نے وہانا سی دنیا نے۔ انہیں آخیا بادشاہ دقیانوس بادشاہ دا حکومت اس دی نہیں، انہیں آخیا وہ مرے تو انہوں تو کنجر نو مرے نو 300 سال ہو۔ انہیں آخیا یار میں کل لے تو گیا غار دے اندر، انہیں آخیا تیرا نام کی ہے؟ انہیں آخیا میرا فلاں نام ہے۔ انہیں آخیا یار خیر پولیس والے یا جس وقت اس کو تحقیق کی تے الرقیم، میں وہ پچھلے جمعے دن تمہیں دسیا سی، کسی تختی دے اتنے کسی دا نام لکھ کے اس کو لٹکا دیتا جائے، اس کو رقیم آکھ دے اس جگہ۔ تو مفسرین نے لکھیا کہ انہاں دے جڑے ہیں نا نام او دقیانوس نے لکھ کے تے شہر دے دروازیاں تے اور جڑے دفتر سن سرکاری انہاں وچ موجود سی ریکارڈ انہاں دا کہ اے بندے اشتہاری ہو کے نسے نے حکومت نے بغاوت کیتی ہے نا، جدوں ملن انہاں نو شہید کر دیتا جائے۔ او مقدمے چلدیاں ایک حکومت بدلدی رہندی ہے لیکن مقدمے نہیں بدلدے، مقدمے محفوظ رہندے۔ خیر انہاں دا ریکارڈ جڑا سی وہ موجود سی۔ انہاں آکھیا کیڑا بندہ ہے تے کنے بندے ہو؟ خیر قرآن نے بندیاں دا ذکر تعداد دا ذکر نہیں فرمایا، اللہ نے مبہم رکھیا اس نو۔ خیر بادشاہ نو پتہ چل گیا، بادشاہ تک گل پہنچی، بادشاہ آیا، اس نے ویکھیا، اس نے آکھیا اگر تے تسی او ہی ہو پھر تے تسی ہو اللہ دے ولی۔ دقیانوس سی کافر بادشاہ، جڑا ہن بادشاہ سی او سی مسلمان۔ اصل دقیانوس دے وقت تو لے کے اس وقت تک دو فرقے سن۔ ایک فرقہ آندا سی قیامت آنی ہے، قیامت تو بعد پھر زندہ اٹھایا جائے گا، سوال جواب ہوئے گا۔ دوسرا نے نہیں، مرن تو بعد ختم ہے۔ اللہ نے اس مسئلے نو بھی ثابت کیتا کہ مرن تو بعد جویں میں انہاں نو زندہ کیتا ہے قیامت والے دن تانوں بھی زندہ کر سکنا۔ خیر قصہ مختصر کہ وہ بادشاہ سمیت ساری قوم جیڑی ہے وہ بندے دے مگر وہ بندہ اللہ دا ولی اگے جس وقت اس غار دے کول گئے تے غار دے منہ دے اوتے کتا بھی بیٹھا ہویا۔ اللہ نے ایمان والے دی بڑی شرط رکھی، اگر ہوئے صحیح ایمان والا تے جے ایمان ساڈا ایندا ہوئے اسی گڈی لویے نویں تے اگے چھتر ٹنگ چھڑیے، مطلب ساڈا اس چھتر تے یقین ہوندا میرے اپنے رب تے یقین نہیں، ساڈا ایمان تے انج دا، یا مکان نواں بنایا تو اتنے دوری مودی مار چھڑی یا ٹوٹی ہانڈی مودی مار چھڑی کی نظر نہ لگے۔ اللہ اکبر۔ بارکہ بادشاہ سارے کٹھے ہو کے گئے، انہاں ویکھیا، بعض نے لکھیا کہ انہاں دے نال ملاقات ہوئی، گل بات ہوئی، بعض نے لکھیا کہ ملاقات نہیں ہوئی، وہ باہر ہی سن۔ اس بندہ اندر نے آکھیا ٹھہرو، اندروں بڑا خوف جہا ہوندا سی، انہیں آکھیا ٹھہرو میں انہوں نے بلا کے لے آنا۔ وہ آئے باہر ملے انہوں نے، مل کے تے انہاں آکھیا آ جاؤ ہن تسی ساڈے کول وسطی چ رہو۔ انہاں آکھیا نہیں اسی وسطی چ نہیں جانا چاہندے، ہن اساں اللہ کولوں رحمت تے رشد منگیا سی، وہ اللہ نے سانو ایتھے عطا کیتا، اسی ہن ایتھے اپنا ڈیرا لاواں گے۔ وہ اندر گئے تے اللہ نے اوتھے انہاں نو اصلی موت دے دتی، وہ فوت ہو گئے۔ ہن رولا پی گیا اوتھے، ایک آکھن لگے کہ بادشاہ انہاں دا روزہ بنا لے، انہاں دا دربار بنا لئیے۔ دوسرے کہنے لگے نہیں دربار نہیں بنانا، اسی ایتھے مسجد بنا لیں گے۔ خیر اللہ دا قرآن کہندا کہ مسجد بنان والے غالب آ گئے، انہاں مسجد بنا دی۔ اج بھی اردن دے اندر کی انہاں دیو مسقط، اس ملک دے اندر اج بھی اصحاب کہف دی مسجد موجود ہے۔ اللہ رب العزت نے اس اصحاب کہف دا ذکر اس قرآن دے اندر فرمایا ہے، اور ساڈے واسطے اللہ نے سبق رکھیا ہے کہ جدوں بھی میرے کو منگو رحمت تے رشد والی زندگی منگو۔ اللہ دے اگے دعا ہے کہ اللہ پاک سانو بھی رحمت تے رشد عطا فرمائے۔ واقول قولی ھذا والحمد للہ رب العالمین۔